السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہوو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، محمد زین بھائی نیں فورلی توں۔ اک غلطی ایہناں دی ہوئی اے اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی، تہانوں بہت بہت مبارک ہووے۔ باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، میرے واٹس ایپ نمبر تے سینڈ کر دیو PDF جیہنوں مل گیا، تاکہ دوسرے دوستاں نال وی شیئر ہووے۔ اچھا، باقی میں اک ہور سوچ رہیا سی، کیونکہ پہلاں میں سکے دے اپلوڈ کردا سی وی جیہڑے حساب نال آئے نیں، اوہ حساب نال وچ ترتیب اک لسٹ بن جاندی سی، اوہ جیسے جیسے کسے دی واری آؤندی سی، اوہ میں سکے دے اپلوڈ کردا رہندا سی۔ لیکن اوہدے وچ ایہہ ہوندا سی، جیہڑے مثلاً اج دی ڈیٹ وچ سکے دے آئے نیں یا کل دی وچ آئے نیں، اوہ جیسے میں پرانے سکے دے اپلوڈ کرنا پیا، اوہ فیر دوبارہ اوہ وی لیٹ ہو جاندے سن۔ اوہ وی پرانے جدوں واری اوہناں دی آؤندی سی، اوس ٹائم ہی 2 ہفتے، 3 ہفتے یا مہینہ جیہڑا اے نا، اوہ وی گزر گیا ہوندا سی، ٹھیک اے۔ تے لیکن ہن میں سوچیا اے وی جیہڑے نویں سکے دے آؤندے جاندے نیں نا، اوہ میں نال دے نال ہی اپلوڈ کردا جاواں گا، ٹھیک اے۔ تے اوہدے وچ اگر کوئی سٹوڈنٹ اپنی ویڈیو بنا کے سینڈ کرنا چاہندا اے بئی میں کس طرح تیاری کیتی، بئی مینوں کی پرابلم I, یا جس ٹائم میں اوتھے جا کے ایگزام دتا اے، اوتھے کی کرنا چاہیدا اے، اوہ مینوں ویڈیو بنا کے وی سینڈ کر دیوے۔ میں نال جیہڑا سکے دے توں پہلاں یا ویسے اوہدی ویڈیو اوس سٹوڈنٹ دی اوہ میں لگا دیاں گا، ٹھیک اے، تاکہ جیہڑے دوسرے دوست نیں اوہناں نوں we experience ہو جاوے بئی اوتھے جا کے کس طرح دا ماحول ہوندا اے، سانوں کی کرنا چاہیدا اے یا کیہڑی چیز دا سانوں سامنا کرنا پے سکدا اے، ٹھیک اے جی۔ تے چلو جی، باقی نویں، ایہہ ویکھو، ایہہ وی سچ، ایہہ وی 27 تاریخ دا سکے دا وے، ٹھیک اے۔ اج شاید 31 اے یا پہلی، ہن مینوں نہیں صحیح طرح یاد۔ تے جیہڑا کل سکے دا اپلوڈ کیتا، اوہ وی 27 دا اے۔ مطلب ایہہ کہ میں جیہڑے آؤندے نیں سکے دے نویں آؤندے جاندے نیں، اوہ میں اپلوڈ کرنا پیا، ٹھیک اے۔ باقی وی انشاءاللہ کراں گا، جیہڑے جیسے جیسے اوہناں دی واری آؤندی، کیونکہ تھوڑے اوہ لیٹ تے ہو گئے نیں، لیکن جیسے جیسے واری آوے گی، اوہ وی میں اپلوڈ کر دیاں گا۔ تے چلو جی، نویں سٹوڈنٹ واسطے وی کورس جیہڑا اے، اوہ پورے دا پورا ایتھے موجود اے اور پورے دا پورا فری اے۔ تہاڈی تیاری جیہڑی اے، اوہ ایتھوں بالکل فری ہو جائے گی۔ ایپلیکیشن ویب پتھن تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک اے۔ تے چلو جی، فیر ویڈیو زیادہ لمبی ہو جاندی اے، پہلا سوال ویکھ لئیے۔ I massimali della polizza di assicurazione RCA، کہندا جیہڑی انشورنس دی پالیسی massimali اے، possono essere aumentati، کہندا ایہہ ودھائی جا سکدی massimali جیہڑی اے، a scelta del cliente، client دے سلیکٹ کرنے تے، pagando una maggiore somma di denaro، زیادہ پیسے پے کر کے، vero؟ اچھا، ایہہ میں اگے وی بڑی واری سمجھایا وی massimali کی ہوندا اے، کیہڑے پیسے ہوندے نیں۔ Massimali اوہ پیسے ہوندے نیں جدوں اسی ایکسیڈنٹ کرنے آں، اوہدے وچ غلطی ساڈی ہووے، ساڈی انشورنس والی کمپنی جیہڑی دوسریاں نوں پیسے دیوے دی نا، اوہناں پیسیاں نوں massimali آکھدے نیں، ٹھیک اے۔ اک اوہناں لمٹ رکھی ہوندی اے، جدوں تسی انشورنس کروان جاندے ہو، اک لمٹ اے، اوہ massimali ہونے ہی ہونے۔ مثلاً 1000 یورو نا جیہڑا اے massimali اے نارمل، ٹھیک اے۔ اگر اسی ایکسیڈنٹ کرنے آں تے غلطی اوہدے وچ ساڈی ہووے، اسی اگلے دا نقصان کر دینے آں 2000 یورو دا۔ ہن massimali جیہڑی اوہ 1000 یورو اے، انشورنس جیہڑی اے اوہ 1000 ہی پے کرے دی، 1000 یورو ہی پے کرے دی، اتلا 1000 یورو اسی خود پے کرنا اے، کیونکہ تہاڈی massimali اتنی اے۔ اگر تسی ایہہ massimali ودھانا چاہندے ہو، تسی اپنی انشورنس والی کمپنی نوں کہہ سکدے ہو کہ میں massimali ودھانا چاہنا۔ اوہدے وچ کی ہووے گا، تہاڈی انشورنس جیہڑی تھوڑی مہنگی ہو جائے گی تے massimali ودھ جائے گی۔ ٹھیک اے جی، ایہہ چیز اے۔ دوسرا نشان ویکھو، سڑک خراب دا نشان اے تے تھلے 380 میٹر اور سائیڈاں تے تیراں دے نشان لگے نیں، ایہہ دسدے نیں لمبائی۔ مطلب 380 میٹر لمبی سڑک جیہڑی اے، ایتھوں لگ کے اتنا ایہدا حصہ جیہڑا اے خراب اے، ٹھیک اے۔ Il segnale raffigurato indica، ایہہ نشان دکھایا گیا اے، un tratto di strada deformata، کہندا اک سڑک دا حصہ خراب اے، lungo 380 metri، تے خراب حصہ لما اے 380 میٹر، vero؟ تیسرا، ٹرک جیہڑے نیں اوورٹیک نہیں کر سکدے۔ In presenza del segnale raffigurato، ایہہ نشان دکھایا گیا، دی موجودگی وچ، un autocarro، اک ٹرک، non può sorpassare veicoli a motore، کہندا انجن والیاں گڈیاں نوں اوورٹیک نہیں کر سکدا۔ Se sulla carta di circolazione، اگر اوہدے کاغذاں دے اُتے، è indicata، دسیا گیا اے، una massa complessiva pieno carico superiore 3,5 tonnellate، بئی ایہدا وزن 3.5 ٹن توں زیادہ اے، تے فیر کہندا ایہہ ٹرک انجن والیاں گڈیاں نوں اوورٹیک نہیں کر سکدا۔ Vero جی، اس نشان دا ہی مطلب اے۔ 4 نمبر جی، ایہدے تصویر دا کی مطلب؟ جیہڑیاں giallo لائناں ہوندیاں نیں، ایہہ تساں خالی چھڈنیاں نیں، giallo parking خالی چھڈنی اے۔ کیوں، کیہدے واسطے ہوندی اے؟ جیہڑے ہینڈی کیپ، اپاہج بندیاں دی گڈیاں ہوندیاں نیں، اوہناں واسطے پارکنگ ہوندی اے۔ Le strisce gialle diagonali in figura، جیہڑیاں پیلیاں لائناں نیں تصویر دے وچ ٹیڑھیاں ترچھیاں جیہڑیاں زیادہ لگیاں سن، Devono essere lasciate libere، کہندا ایہناں نوں خالی چھڈنا اے۔ Per consentire entrata e uscita del veicolo، گڈی نوں اینٹر ہونے دے واسطے یا اوہدے نکلنے دے واسطے، delle persone invalide، اپاہج، ہینڈی کیپ بندیاں دی گڈی اے، کہندا اوہنوں اینٹر اور نکلنے دے واسطے ایہہ جگہ، ایہہ لائناں خالی چھڈنیاں نیں، vero۔ 5 number, il pannello integrativo raffigurato، ایہڑی پنیلو دکھائی گئی اے، indica، دس رہی اے، la presenza di binari di manovra، وی ایتھے پٹڑیاں نیں جیہدے اتے منوورا ہوندی اے، مطلب موومنٹ ہوندی اے، vero۔ 6 number, chi intende cambiare corsia، وی جیہڑا کورسیا چینج کرنا چاہندا اے، deve segnalare la manovra in anticipo، کہندا اس منوورے دا پہلاں دسے، tramite indicatore di direzione، direction والے اشارے دے ذریعے۔ ویرو جی، جدوں وی کورسیا چینج کرنا یا ڈائریکشن چینج کرنی اے، پہلاں اشارہ لا کے دسنا اے۔ باقی جی آئے anticipo، sempre vero، تے میرے خیال نال دو فالسو نیں، quattro quattro نال آؤندے نیں، لیکن کنفرم کر لیا جنہوں نہ پتا ہویا۔ 7 نمبر، la sosta è vietata، کہندا سوستا کرنا منع اے، negli spazi riservati، جیہڑی ریزرو جگہ اے اوہدے وچ۔ کیہدے واسطے ریزرو اے؟ Allo stazionamento dei veicoli in servizio di piazza، جیہڑیاں سرویسیو دی پیازا واسطے والیاں گڈیاں نیں، انہاں واسطے جیہڑی جگہ ریزرو اے، اوتھے سوستا کرنا منع اے۔ ویرو جی، کوئی وی جگہ جیہڑی کسے واسطے ریزرو ہوندی اے، اوتھے دوسری گڈی سوستا نہیں کر سکدی۔ Lo uso del casco، کہندا جیہڑا ہیلمٹ دا استعمال اے، durante la marcia، چلدیاں ہویاں، diventa facoltativo، کہندا ایہہ فاکولتاتیوو ہووے دا، مطلب ہیلمٹ دا استعمال جیہڑا اے تہاڈی مرضی ہووے دی۔ Quando la temperatura dell'aria، جدوں ہوا the temperature è superiore a 30 gradi، 30 توں زیادہ وے، تے فیر کہندا اے، مطلب 30 توں ٹیمپریچر زیادہ اے، تے فیر ہیلمٹ دا استعمال کہندا اے تہاڈی مرضی ہووے دی، کرنا چاہو تے کر لو، نہیں کرنا چاہندے تے نہ کرو۔ فالسو جی، کرنا ہی کرنا، بھاویں گرمی 50 تک کیوں نہ ہووے۔ فاکولتاتیوو آ گیا، sempre فالسو تے زیرو ویرو نیں۔ 9 نمبر، soccorrere un ferito della strada، سڑک تے جیہڑا زخمی دی مدد کرنا وے، non è obbligo imposto dalla legge، کہندا ایہہ لیجے دے وچ کوئی لاگو نہیں کیتا گیا، ma solo un dovere morale، صرف کہندا اک تہاڈا اچھا اخلاق اے، اچھا سبھاؤ اے، لیکن ایہہ لاگو کوئی نہیں۔ فالسو جی، لاگو ہوندا اے۔ اچھا جی، ایہہ جیہڑا لیجے لفظ آیا اے نا، ایہہ سوال دے وچ آ جاوے کدھرے، جس طرح ہن آیا اے، ایہہ فالسو اے۔ اگر سوال دے اینڈ تے آوے، مطلب جتھے مورالے وے، ایتھے لیجے ہوندا سوال دے اینڈ تے، بھئی سوال ختم ایہدے تے ہوندا ہوندا، تے فیر اوہ والا سوال ویرو ہوندے نیں، ٹھیک اے۔ 11 نمبر، اچھا جی، آلتا پولیزیا والا نشان آ گیا اے۔ میں پچھلے سکیدے وچ وی دسیا سی کہ ایہہ جیہڑے تن نشان نیں نا ہن، آلتا پولیزیا، varco doganale اور آلتا stazione والے، ایہڑیاں تن نشان نیں۔ انہاں دے جیہڑے پیج نیں اپنے کلیئر کرنے نیں، کیونکہ تقریباً ہر تیسرے چوتھے سکیدے دے وچ انہاں پنیلیاں دے نال سوال آؤندا اے پیا ایزامے وچ۔ ٹھیک اے جی، ایہہ اپنے تیار کر لینے نیں۔ Il segnale raffigurato، ایہہ نشان دکھایا گیا اے، presegnala، دس رہیا اے، نشاندہی کر رہیا اے، un confine di Stato، وی اک ملک the border a, con obbligo di arresto، جتھے لازمی اے رکنا۔ فالسو جی، ایہہ بارڈر نہیں۔ جیہڑا اوہ دوگانالے والا ہوندا نا، اوہ بارڈر ہو سکدا سی۔ 12 نمبر اشارہ آ گیا۔ Nel semaforo a luce gialla lampeggiante، کہندا اشارے دے وچ پیلی لائٹ بلدی بجھدی اے، impone arresto، تے اوہ لاگو کردی کہ رکنا جے، sempre، ہمیشہ، prima dell'incrocio، چوک توں پہلاں۔ فالسو۔ 13 number, si deve diminuire la velocità، کہندا لازمی سپیڈ نوں گھٹا لینا جے، quando si è seguiti da un autobus di linea، جدوں کہندا اے بس دے پچھے ہو۔ فالسو۔ 14 number, è consentito viaggiare per file parallele، کہندا برابر لائناں وچ جڑ کے چلنے دی اجازت اے، su strade a due corsie، جیہڑی سڑک دے اُتے دو کورسیے ہون، ایہہ a doppio senso di marcia تے اوہ دوپیو سینسو ہووے، come quella in figura، جس طرح تصویر دے وچ۔ فالسو جی، ایتھے تسی نہیں چل سکدے، کیونکہ ہن دوپیو سینسو سڑک کہہ رہیا، دو کورسیے نیں، اک کورسیا جان واسطے ہو گیا اور اک آؤن واسطے ہو گیا، ٹھیک اے، ایتھے تے نہیں فیلے پیرالیلے چل سکدے۔ 15 number, sulle autostrade e sulle strade extraurbane principali دے اُتے، per uscire dalla carreggiata، کہندا کریجاتے توں نکلنے دے واسطے، il conducente، driver جیہڑا اے، può immettersi nella corsia di decelerazione، کہندا کورسیا دی ڈیسیلریسیونے دے وچ اینٹر ہو سکدا اے، anche nel tratto successivo al suo inizio، کہندا جتھوں شروع ہوندا اے اوتھوں نہیں، مطلب اوتھے اگوں جا کے وی اینٹر ہو سکدا اے کورسیا دی ڈیسیلریسیونے۔ فالسو جی، جتھوں شروع ہونا اے اوتھوں ہی اینٹر ہونا اے۔ Tratto successivo، بھئی اگلے حصے توں جا کے اینٹر نہیں ہونا، ٹھیک اے جی۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم ہوندی، انشاءاللہ۔